کر مصطفیٰ دے دردی غلامی، کر مصطفیٰ دے دردی غلامی، نہیں اس تو بہتر کوئی نیک نامی، کر مصطفیٰ دے دردی غلامی، کر مصطفیٰ دے۔ ایڈی گرمی دا سردی تو کونی پہ رہی الحمدللہ، ہن ماحول ٹھیک ہے، اندر دا ماحول گرم ہے، تسی اوویں اگر ڈرے بیٹھے ہو تو مرضی والی گل ہے۔ تھوڑا جا معراج دا واقعہ تے میں دی ابتدا کریے، انشاءاللہ سینے کھلن گے، مصطفیٰ دا ذکر ہوئے تو پھر براق بھی خوش ہو جاندے نے، تسی ذرا خوش ہو کے کر مصطفیٰ دے دردی غلامی، کر مصطفیٰ دے دردی غلامی، نہیں اس تو بہتر کوئی نیک نامی، کر مصطفیٰ دے۔ حبشی نبی نال اکھیاں ملایا، حبشی نبی نال اکھیاں ملایا، گھر بیٹھ کے کرنی نے لذتان چایا، نہ پیدا کر گئے نہ پیدا کر گئے رومی تے جامی، نہ پیدا کر گئے رومی